اس واسطے اللہ تیرے جائیں عظیم انسان کو، تیرے جائیں آزادار کو، تیرے جائیں مومن کو اللہ آغازہ دے دیا ہے۔ ان المتقین فی جنات و عیون، اللہ دی آواز پہ آدھی ہے میرا پیغمبر تو ہے سارے پیغمبران دا سردار ہیں، تے تیرا دل بھی عظیم ہے، کیوں نہ ہوئے تیرے دل کو خزینہ بناوا، وہ جڑے علی نال محبت رکھن تیرا دل بھی انہاں دا قصیدہ پڑھے، تیری زبان بھی انہاں موالیاں دا قصیدہ پڑھ دی ہوئی نظر آوے۔ کدیں سوچا کرنا انہاں چیزاں کو، ان المتقین فی جنات و عیون، بس اپنے آپ کو اس قابل بنائی تو بعد ہی محفل اٹھ ونجن تو بعد جو آیا ایک بندہ حقیر تا دین دا طالب علم، وہ قرآن مجید دی آیات دے ذریعے دس گئے جو علی والدہ مقام اللہ دے ہاں کتنا بلند ہے۔ کیا فرمائے نے؟ ان المتقین، اللہ پیادہ یقیناً جیندے کوئی شک اور شبہ نہیں، مالکہ کیا جیڑے پرہیزگار لوگن، جیڑے متقی لوگن، جنہاں نے 14 دے دروازے کو پا کی دے، فی جنات، او معاشر دے نہیں لوگ دیکھ سن۔ قرآن دی کیا آواز آ رہی ہے؟ یقیناً جڑے متقی لوگن، صاحب ایمان لوگن، جنہ دیاں زندگیاں محمد و آل محمدی ولایت نال چھلک رہی ہیں، فی جنات، جدہ معاشر دا روز ہو سی، روز جزا اور سزا والا میدان ہو سی، ہیں میری خلقت دے دی پئی ہو سی، فی جنات، جڑے صاحب تقوی لوگ ہیں یہ مختلف جنتاں دے وچ نظر آسن۔ قرآن پڑھا کر، علی والا اللہ نے تے کوئی ایک جنت عطا نہیں کرنی، کئی جنتاں عطا فرماؤنیاں۔ فرمائے نے جڑے متقی لوگ ہو سن، صاحب کردار لوگ ہو سن، جنہ لوگاں نے زندگی اپنی مرضی دے مطابق نہ گزاری ہو سی، 14 دے فرمان دے مطابق گزاری ہو سی، فی جنات و عیون، او مختلف جنتاں جو سن تے انہاں جنتاں دے ویچ چشمے جاری ہو سن۔ غور کرنا، او جنتاں دے ویچ ہو سن وات انہاں جنتاں دے ویچ پاکیزہ، طاہر، طیب ہیں چشمے جاری ہو سن۔ اچھا مالکہ او متویچ ہو سن، چشمے بھی جاری ہو سن، کوئی بئی گل بھی انہاں کو نصیب ہو سی، اللہ دی آواز آن دیا ہاں ہاں میرے بندیاں کو اور بھی نصیب ہو سی، آخذین ما آتاہم ربہم، اوے آل معاشر دیتا پیا ہو سی، او میرے متقی لوگ جنتاں دے بیچ بھی ہو سن، چشمے بھی جاری ہو سن، اور وہی میں نہ بیٹھی ہو سن، نہ ابالے قدم چاچا، اللہ عطا پیا کریں دا ہو سی، او نعمتہ اللہ دیاں وصول ودے کریں دے ہو سن۔ اللہ اکبر، مومنین غور کرو، فرمائنے او صاحب تقوی لوگ جنتا جو سن، چشمے جاری ہو سن، وقت اللہ انعامات پیا دین دا ہو سی تے او وصول ودے کریں دے ہو سن۔